بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی سخن چینل دے تمام ویورز نوں، تمام احباب نوں پنجابی سخن چینل ٹیم دی طرفوں سلام محبت۔ اج ساڈی انتہائی خوش قسمتی کہ ساڈی اج دی اس بزم دے اندر پیکر اخلاص و محبت ایک ایسے عظیم دوست نعت گو شاعر جناب محمد تیمور علی بغدادی صاحب ساڈے کولے تشریف رکھتے ہیں، اور انہاں دے نال بڑے ہی ساڈے پیار کرنے والے بزرگ ہستی جناب چودھری ولایت خان صاحب وہ بھی تشریف لے کے آئے۔ میں اپنی طرفوں اپنے پنجابی سخن چینل دی پوری ٹیم دی طرفوں انہاں تمام احباب دا شکریہ بھی ادا کرنا اور تہاڈا بھی شکریہ ادا کرنا جڑے تسی پروگرام نو بڑا لائک کر رہے ہو، ساڈے اس چینل نو بڑی محبت دے نال بڑی توجہ دے نال سماعت کر رہے ہو۔ تے بلا تخیر میں گزارش کراں جناب بھائی محمد تیمور علی بغدادی صاحب اگے وہ اپنا ہی لکھا ہوا کلام تواڈے سامنے پیش کر دیں جناب تیمور علی بغدادی صاحب۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ الا اللہ الا اللہ الا اللہ الا اللہ حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ کہ اے ماواں ٹھنڈیاں چھاواں نے، اے ماواں ٹھنڈیاں چھاواں نے جنت نو جان دیاں راواں نے، کہ اے رب دیاں خاص عطاواں نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی حق لا الہ الا اللہ کہ اے سچ تے سیانے کہندے نے، اے سچ تے سیانے کہندے نے او جدو باپ سراں تے نہ رہندے نے، او جدو باپ سراں تے نہ رہندے نے اودوں بار غماں تے پیندے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی حق لا الہ الا اللہ کہ ماں ورگی جگ تے چھاں کوئی نہیں، ماں ورگی جگ تے چھاں کوئی نہیں، ایدی گودی ورگی تھاں کوئی نہیں، ایدی گودی ورگی تھاں کوئی نہیں، ہوندی اپنی ماں چئی ماں کوئی نہیں پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی علی یا محمد سرور صلی علی
کہ بنا ماں دے سہارے اوکھے نے تے بنا باپ کنارے اوکھے نے بنا ماں دے سہارے اوکھے نے او بنا باپ کنارے اوکھے نے اینا باج گزارے اوکھے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اے دنیا بے پرواہ بندیا اکھاں کھول نہ تو کھا بندیا دل سچیاں دے نال لا بندیا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ